جوہری آ، مینوں لگدا تیری معشوق آ جوہری۔ اوئے، میں منگ آں اس جوان دی جیہڑا پورے پنجاب دا لاڑا اے۔ واہ۔ او دارو، اے دارو۔ ایہدے چنڈاں مارو۔ اے دارو، تینوں کنی دفعہ کہیا ساڈا پچھا کرنا چھڈ دے۔ سانوں پتہ نہیں کیہڑے چونک چ سواری لبھ جانی اے۔ تینوں پتہ میں تیرے نال کنا پیار کرنی آں؟ او تینوں پتہ نہیں ہیگا۔ کی نہیں پتہ؟ اوئے، اسیں اوہناں منزلاں دے مسافر آں جتھوں واپسی دی سواری نہیں لبھدی۔ خالی۔ اوئے، اسیں جس چونک دے وچ کھڑے ہو جائیے، فوری سواری بہندی آ۔ میں تینوں کہیا سی نا راشد، میرا سیریس رول آ، بھیڑ نہ دویں۔ کسے کھوتی دیا پتا آلا توں کر لا۔ جوہری ماننا، توں تاں غصہ ہی کر گیا جوہری۔ انھی دیا پتا۔ او جوہری ماننا۔ حرام دیا، مینوں 3 دن ہو گئے ریہرسل کردے نوں۔ اوئے، اوئے نیولیا جیہا۔ تیرا ہر ڈرامے دے وچ ایہی بت خانہ ہوندا اے۔ جوہری یار، معاف کر دے مینوں۔ کتی نسل دے آ۔ جوہری، اینا سیریس ہو گیا؟ بے غیرت۔ میں تاں انج میں رکشے دی سیٹ پاڑ تی تے۔ گندی نسل دے آ ہویا۔ او جوہری، معاف کر دے ماننا۔ جوہری، معاف کر دے یار۔ او اسیں تیرے کامے آں یار۔ اسیں ساری زندگی چوہدری تیری غلامی کیتی اے۔ او کسے گل توں ہسیا کرو، پاگل آ تسیں۔ نہ گل نہ بات۔ اوہنے پتہ نہیں تہانوں، اوہنے پتہ نہیں بھین دا رکشہ دتا تہانوں۔ اج تے ٹائر صاف آ بالکل، لگدا سدھا پریشر توں آیا۔ اوئے ہوئے، او چوہدری صاحب، جے نہیں ہٹدا، پچھوں نہیں آ کے وچ مارو۔ او گھی، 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 گھی۔ او گھی، او گھی۔ توں تاڑی مار لا، تیرے کبوتر آ اتے۔ توں لے لے حلوہ پوڑی دا ناشتہ لایا۔ آ لے چوہدری۔ چوہدری، ٹائر صاف پیا۔ اوئے۔ تھوڑے دن ہوئے لگدا پوائے نوں چوہدری۔ آ پھڑ یار چوہدری، آ کپڑا لاہ لا کے، اگوں گرمی شروع ہون ڈئی، سکرین تے پا لیا کر۔ گل سن، مینوں لگدا رکشے دی ٹیوننگ نہیں صحیح ہوئی تے اج ایہدا رکشہ صاف کروانا ای۔ ہو جانا، ہو جانا صاف۔ جیہڑا ایہنوں بہتا غصہ چڑھیا اے۔ ماشاءاللہ، جدوں دے ایدھر نوں وال سٹے، سالا ایدھر نوں مڑی جان ڈیا۔ اسیں مسافر آں اوہناں منزلاں۔ حالانکہ اوہ ڈرامہ پڑھ لئیں ہن۔ میری گل سن، تینوں پتہ میں تیری جا میری بھین، کم کر جا کے۔ او تینوں بیماری پین گئی، کڈا توں بدتمیز ہویا اے۔ ہاں۔ چوہدری، تیرے نال پیار کر۔ تیری میں بھین کڈھنی، توں باہر چل۔ بھیناں کڈھی جان ڈیا، رکشے چوں سواریاں کڈھ۔ 1200 دی روٹی کھوائی سی بھئی راشد، بھین نہ دویں۔ آہ ڈائریکٹر کہندا تینوں بدمعاش پاؤنا، بدمعاش پاؤنا۔ ایہدے نال تیری بھین نہ پاؤندا، پاسا لے کے پیا رہندا۔ میرے واری تہاڈی لاش ہو جاندی یار۔ بڑی عزت ہوئے گی۔ وال ایدھر چھڈ کے جا، ایداں کر کے۔ ہائے، اج دو ٹائراں تے چلایا ای آئے۔ میری گل سن لے۔ بدمعاش آیا، کوئی سودا سودا منگاؤنا دسو، کوئی گندیاں چدراں دھونیاں دسو۔ اوئے، ایتھے بہہ ذرا۔ کوئی پیمپر منگاؤنے دسو، کوئی ایہدی بھین دا نکاح تڑواؤنا دسو۔ تے کھوتی دیا پتا۔ چوہدری، فٹافٹ چلاؤن والی گل کر، لیڈی سواری کاہلی آ۔ اوئے رکشے۔ چوہدری، سائیڈ والے شیشے تے دیکھدا میں کدھر آ۔ اوئے، توں باز نہیں آندا۔ آ پھڑیں۔ چوہدری، تیریاں خیراں۔ چوہدری، اسیں تاں دعاواں کر کر کے تیری رہائی کرائی آ۔ اوئے۔ ماشاءاللہ کیویں رونق آئی پئی، چودھری آ پھڑ یار۔ چل آ اوتھے ڈرامہ شروع کردے آں، اوہناں منزلاں دے مسافر، توں ایتھے آ۔ اوہناں منزلاں دے۔ چودھری آ، اک واری کلیپ کرو، چودھری فیر آ۔ نہیں چودھری، اوتھوں ای ڈرامہ شروع کردے آں، اوہناں منزلاں دے مسافر۔ چل، آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ چلو جی، چل اوداں ای آن کے کہہ کہ میں تیرے نال پیار کردی آں، اوہ کہوگا، توں کہہ میں منگ آں اس جوان دی جیہڑا پورے پنجاب دا لاڑا اے۔ چل چودھری اگے توں۔ لاڑا نہ کہوے، اوداں ای آ جاوے۔ چل وئی۔ میں منگ آں اس جوان دی جیہڑا پورے پنجاب دا رکشہ اے۔ او مینوں توں وی جیہڑی بھین دینی کھول کے دے۔ سن کھتی۔ میں تیری کم والی جگہ ضائع کر دینی اے۔ میں تیری ایسی جگہ، میں تیری ایسی جگہ۔ سالیے دیہاڑی لاؤن توں بیٹھی رہے۔ تمہاری میں نا دیہاڑی نہیں لاندی۔ میں تیری ایسی جگہ تے لت مارنی کہ توں ساری زندگی ہوش چ نہیں آنا۔ لے، ہوش چ نہیں آنا۔ آ رکشہ وچارے دی بھین دا چھلا۔ لگاتار پھٹے منہ۔ منگل بدھ قصائیاں دی چھٹی، اس دن وی تیرے تے لعنت آئے۔ سارے ڈرامہ ویکھن ڈئے، اپنی ماں دا کالا علم کٹھا کری جاندے۔ اے تے پیڑی اے نا۔ او چھا گیا چودھری، چھا گیا چودھری، رونقاں لگ گئیاں ماشاءاللہ تیرے آؤن نال یار چودھری۔ ماشاءاللہ، تسی اینا پیار کردے او چودھری نال؟ میں اینا کو پیار کرنی آں نا، ایہدی خاطر میں اپنی جان دے سکدی آں۔ بس فیر جان ای۔ توں مینوں 500 دے دے، میں بڑی گل آ۔ کیوں، کی گل؟ اسی کیہڑا وی سمندری آئے آں تیرے نال؟ او ڈیلے والیا۔ چل، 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 ماں ٹھیک آ۔ ماشاءاللہ۔ اوئے، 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 اوئے۔ او چودھری، تیرے بدر کھول تے ایہنے۔ امانا، چودھری دا سر ایں آ جیویں چنگے بندے دی قبر آ تے واہوا توڑی پا کے لپی اے۔ چودھری، ریلیکس ہویا، کی توں کر رہیا؟ او آئے وال واہن ڈیا، او وال واہن ڈیا۔ تیری معشوق تیرے کول کھڑی اے تے توں اوہدے نال کیوں گلاں کر رہیا اے؟ بہہ ایتھے، بہہ ایتھے، مطلب چودھری پیار محبت دی گل کر یار، چودھری گل کیہڑی آ؟ تیرے نال پیار کردی اے۔ تیرا کم ختم ہو گیا ہن، اینا کی سی؟ نہیں، میں تیرے وال واہ کے فیر جانا۔ نہ، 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 کچھ نہ کریں۔ آ ویکھ، پتہ نہیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ سارے دا منہ انج اے جیویں اگوں پینٹ پچھے ہو گئی ہوندی اے۔ میری گل سالا تیرا سر اے جیویں پچھوں تھلے ہو گئی۔ میری گل سن، میں تیرے نال بڑا پیار کرنی آں تے مگر اپنے ہتھ تے صاف کر لے چنگی۔ ہتھ کی گل اے، میں کتے دے کے ہٹیا آں؟ ہتھ مینوں لگدا ٹائر سالیے، میں تیری ہودی صاف کیتی۔ ٹائر ٹور بدل کے آیا وا تاں ہتھ گندے۔ ہودی ایڈا بڑا ہتھ تیرا۔ چلا، چلا، تیرے واسطے کھان پین دا اندر بندوبست کردے آں چودھری۔ آ جا اندر چودھری، ایہہ پین لگا چودھری؟ میری گل سن، میں تیری منگ آں۔ ایتھے آ، میں ہنی ویکھ لینا، جھٹی لائی اے، ایتھے آ۔ جھٹی لائی اے، کپڑا لا، انجن کھولن لگا۔ وے تیریاں دھیاں ورگی، شرم کر، ڈب کے مر جا۔ او شرم کردا ای نہیں وی اوہدی دھیاں ورگی، حرام دا شرم ای کر لا۔ اوہنوں آؤندی ای نہیں شرم کہ اوہ میاں بیوی بیٹھے آ، میں ای بھین لیٹ کر لواں۔ آ میاں بیوی اے سالیا، آ میاں بیوی اے۔ میں تینوں جدوں مرضی چاہواں 40 روپے دے کے جدھر نوں مرضی لے جاں۔ میں صرف کیہڑا تیری ماں دا پہرا لگ گیا ایس ٹائم؟ ہن اوہ سوچدا، کاش میں کنجر ہوندا، میں وی ایتھے ہونا۔ لے چودھری، میں تیرے واسطے شراب لے کے آیا چودھری۔ چپ اے۔ او میں تیرا ابو۔ آئے کدھر او جی؟ کون او تسی؟ میں؟ ہاں جی۔ نوری نتھ میرا ناں اے۔ اچھا جی۔ ہاں۔ نوری نتھ میرا ناں اے۔ اچھا۔ غصہ کر گیا تے تتیریاں وگا دیاں گا۔ میں ویرے اگے تتیریاں دی دوائی کھان ڈیا۔ کی کہہ رہے او؟ اوئے، غصہ چڑھ گیا تے تتیریاں وگا دیاں گا۔ تہاڈی ساڈی کوئی لڑائی؟ نہیں بھائی۔ تے سدھے منہ گل تے کرو۔ تہاڈی کی بھین نکلی اے؟ دسو۔ غصہ چڑھ گیا تے تتیریاں وگا دیں گا بھیڑیا۔ ایداں دا مونہہ بھاویں بھلا کدوں بندا؟ جدوں بندہ ستا ہووے نا، اچانک اٹھ کے کہوے، "آ میری بڈھی کتھے گئی آ؟ ہنے ای ستی سی، کتھے گئی آ؟" انھی دیا بچیا۔ ایہنوں روک لا، ایہنوں روک لا، غصہ چڑھ گیا تے تتیریاں وگا دیں گا۔ اوئے رک جا اوئے۔ ایہنے نہر چ چھلانگ ماری، ایہنوں غوطہ آ گیا۔ میں کہیا، "کی ہویا؟" کہندا، "مونہہ کھلا رہ گیا۔" گل کیتی بھلوان جی۔ بھیڑیا، غصہ چڑھ گیا تے تتیریاں وگا دیاں گا۔ تسی وڈے بدمعاش او، گل کیتی۔ گل کیتی۔ نکا جیہا ہوندا سی۔ نانگے دے بچے۔ پہلوان شہزادہ نکا جیہا ہوندا سی۔ ایہہ گل آ۔ نائی ایہناں دے گھر ایہدیاں سنتاں کرن آیا۔ فیر؟ اوہ ایہدی دھون لاہن لگا سی۔ ہیں؟ اوہ ایہدا ابا کہندا، "او بھائی آ،" کہندا، "چاچا ایہہ رکھ لا، لہوا دے۔ آہ کسے کم آ جانا یا کسے کم نہیں آؤنا۔" اوہ کل 10 بندیاں نال بھلوان دی لڑائی ہوئی، بھلوان نے ٹینشن نہیں لئی۔ اچھا۔ ایتھوں انج کر کے خنجر کڈھیا۔ فیر؟ اوئے 10 بندیاں دا ہاسا نکل گیا۔ اوہ کیوں؟ اوہ میرا وچوں نالا وڈھیا گیا۔ ایہہ بھلوان دے میں گھر گیا تے بچے رون ڈئے۔ میں کہیا، "کی ہویا؟" کہندے، "ساڈا پیو ساڈے نال سدھے مونہہ گل ای نہیں کردا۔" او بھیڑیا، غصہ چڑھ گیا تے تتیریاں وگا دیں گا۔ اوئے کدوں چڑھنا غصہ، کتی نسل دیا۔ چڑھ گیا تے تتیریاں وگا دیاں گا۔ جی، جی۔ غصہ کر۔ ایہہ دیو ذرا۔ تیری ماں بھین اک ہو گئی اے، غصہ فیر نہیں آن ڈیا۔ غصہ چڑھ گیا۔ غصہ کر اوئے۔ او کسے کتی نسل دیا۔ او تیری بھین دا کھجا باڑیا۔ او تیری بھین دا، او تیری بھین دا کھجا چ گریس۔ کتی نسل دیا۔ اوئے تیری بھین دی، کتیا، کتیا، کتیا۔ تیری بھین نوں، کر غصہ۔ اوئے غصہ کر۔ غصہ چڑھ گیا نا۔ جے کہو تے تیری ماں دی چھپڑی وڑ کے تے میں اگے آ تیرے بہنوئی نہیں ساہ لین دین ڈئے۔ جے کہو تے غصہ تیل لا کے چڑھا دئیے۔ غصہ چڑھ گیا تے کدوں چڑھنا، گندی نسل دیا؟ تیری میں بھین کڈھاں۔ چڑھا غصہ۔ کھچ کے مار۔ او جتی ڈرامے والی مارو، اینی دی۔ غصہ چڑھیا نہیں سالے، چوہا چڑھ گیا ای۔ غصہ چڑھ گیا تے تتیریاں وگ جانیاں بھیڑے۔ او سالے جڈا پرانا سینما، کوئی سچی شے نہ نکل آئے۔ گل سن اوئے نانگے دے بچے۔ جی چاچا جی۔ او پٹھان اینڈ سویڈش۔ اوئے غصہ چڑھا لے، نہیں تے ایہناں نوں چڑھ جانا ای۔ اوئے شہزادے نے۔ ایدھر بھین نہ ویاہ لئیں۔ آہو، ڈائریکٹر نوں غصہ چڑھیا پیا۔ اوئے غصہ چڑھ گیا، تتیریاں وگ جانیاں بھیڑیا ایتھے۔ اوئے گل سن اوئے، ایہنوں جدوں غصہ چڑھے نا تے مینوں اٹھا لئیں۔ چل، چل۔ چڑھ گیا وا۔ ایہدی بھین نوں سالے نوں غصہ خورے کدوں چڑھنا۔ ایہو جیہے بندے کول ڈیٹ لینی پینی بھاجی، کدن غصہ چڑھنا تے نہ لڑنا۔ او سجے، اوئے ہوش کر۔ یا ایہناں نوں بلا مار۔ او کنی بو آؤن ڈئی اے ایہدے کول۔ او چودھری نے تینوں شراب لین بھیجی، توں پی کے آ گیا۔ ہلا، میں کہیا سی پہلے توڑ دی لے کے آئیں۔ تے توں چیک کر کے لیائی میں۔ تے توں اپنی لوڑ دی پی لئی آ۔ چیک نہیں کیتی توں۔ جا ایہناں نوں بلا۔ کیہنوں؟ ایہناں دی بھین نوں بلا۔ اوئے سودیا، او خدا دا واسطہ اوئے، اوئے اگے گل ہور سی، اج بدمعاش گھر نیں۔ چل اوہناں دی رہن دے، توں اپنی نوں بلا لا۔ اوئے اج دوویں چودھری گھر آ، کتے مر نہ جائیں۔ جا، جا، اوہناں نوں بلا، اوہنوں کہہ سودا آیا باہر۔ او سودیا، کیوں تکہ بٹی کراؤنی آ؟ ہوش کر۔ جا، میں اوہدی بھین نوں بلا باہر، اوہنوں کہہ میرا اینا دل کرن ڈیا۔ بک بک نہ کر، آپے مریں گا، چڑھا چلیے۔ آپے ایہنوں بلا باہر۔ بلا، چل چلیے ایتھوں۔ او کی ہو گیا؟ کدی کی ہویا؟ میں پچھ رہیا کی ہویا؟ اوہنوں بلا باہر۔ کیہنوں بلا؟ اوہنوں، اپنی بھین نوں۔ بک نہ کتے، بک نہ۔ اوئے میرا دماغ نہ خراب کر۔ اوہنوں بلا۔ آ شیریا۔ شیریا۔ بلال بال۔ اے ویکھ لے، چوہا پوچھ تے کھلو گئی۔ اوئے، کی آ؟ اوئے۔ کیہنوں کہہ رہیا اے؟ رکشے نوں۔ اکھ نیویں کر۔ میں تاں چنڈاں نال خالی۔ اوئے کتے، او لالا۔ ایہنوں سمجھا لا، ایہنوں گندی نسل دے نوں سمجھا لا۔ اوئے گاموں تے جاموں۔ کڈے سالے جوان ہوئے پئے آ، کنجراں نوں کنا حرام راس آیا۔ ہاں جی چاچا جی۔ اوئے ایہنوں پھڑو تے ایہنوں جا کے پنڈ دے۔ او چل اوئے، ایڈا توں بدمعاش کتے۔ ایہنوں لے جا تے۔ او تیری بھین میرے نال پھسی۔ ایہنوں لے جا تے پنڈ دے کتیاں اگے پا دیو۔ چل کتیاں اگے۔ اوئے۔ چک ایہنوں۔ تینوں وی عقل نہیں ہیگی۔ کی اے؟ او باہر دے کتیاں اگے پاؤنا، توں گھر دے کتیاں اگے پاؤن دے۔ اوئے لالا۔ اوئے چنگے آ، وڈھدے نہیں۔ لالا، زبان بند کر۔ اوئے۔ او کتیا! سالے میرے۔ او تیری بھین میرے نال پھسی۔ کڈھ ایہنوں باہر۔ اوئے، اوئے، اک منٹ، لالا پیتی آ۔ معافی منگ اوئے۔ ہاں؟ معافی منگ، معافی منگ۔ آہو۔ معافی؟ چلو معافی دے۔ اوئے دے معافی اوئے۔ او میں تیریاں نسلاں مکا دیاں گا۔ او تیری بھین میرے نال پھسی۔ او تیری بھین میرے نال پھسی۔ او لالا۔ ہاں۔ او لگدا ایہنوں بھین دینی پینی اے۔ پچھن دے۔ سیما نوں ایہناں نے بنایا، فلم سٹار نور نوں ایہناں نے بنایا، اچھا۔ ثنا نوں ایہناں نے بنایا، اچھا۔ ہالی ووڈ دے جنے فنکار سارے ایہناں دے تابعدار۔ اچھا۔ ہٹ ہو جائے گی کڑیے، ایہناں دے قدمیں لگ جا۔ میں تے انج کر کے سٹوڈیو گیا، رولے پے گئے۔ نہیں، نہیں۔ ڈائریکٹر صاحب، ڈب کے مر جاؤ، تہانوں شرم آنی چاہیدی اے۔ سلنڈر وی اینا جیہا۔ سالیے۔ میں سمجھیا ایڈا وڈا بندہ وی۔ اوئے آ تے ہوئے گا۔ او سالیے، جنہاں نوں دسن ڈئی، اوہ بڑے موڈھیاں تے لے کے بیٹھے۔ سالیے، جنی سردی پیندی اے، ایہناں نوں اپنا لبھنا مشکل ہویا کتھے آ۔ نہیں، موڈھیاں تے لے کے ہن تیرے وانگوں ریڑھی تے لا کے لتر کھا لین۔ تیرا تے دماغ خراب آ، تینوں کہیا قدمیں لگ توں۔ نہ، نہ، مینوں نہ لوا قدمیں۔ توں سالیے پلگی لگن ڈئی اے۔ کی لگ رہی اے؟ بس پھر۔ اوئے، توں واپس جانا؟ جوان آ، ددھ والے کین اتے چڑھاؤنا کہ تھلے لاؤنا؟ سمجھا کے آئی ہاں، میں وکھائے نیں کین جا کے۔ لو جی۔ ہاں۔ ہیرو چاہیدا، ہیرو بلا۔ ہیرو۔ ہاں۔ ہیرو۔ پیر رکھ بی بی، پیر رکھ، پیر رکھ، پیر رکھ۔ اور اس کنجر نال ویر رکھ، ویر رکھ، ویر رکھ۔ پاگل آ توں؟ ہٹ ہونا کہ نہیں؟ میں ہونا۔ نیویں پا۔ ایویں نیویں آ لے۔ ہاں جی، اوئے۔ لو جی، سین ہیگا ایہہ۔ ہاں جی۔ ایتھے کھلو۔ ایتھے کھلو کتے کھوتی اے، سدھا کھڑا۔ اور مگر چھاتی باہر کر۔ میں پھسیا پیا یار، ہیرو بن کے نہ مارنا۔ ایتھے کھلو۔ اوہ فلم دے وچ اوہ تیری بھین آ۔ اوہو۔ تے توں اوہدا بھرا آ، 15 بندے نے اوہدی عزت لٹی آ۔ اوہنے آ کے دسیا، "بھراوا، میری عزت لٹی گئی، مینوں بچاؤن کیوں نہیں آیا؟" توں اگوں گونگا آ۔ ایہہ فلماں لکھدا کون آ؟ اوئے بھین کڈھنی آ اوہدی وی جیہڑا فلماں ایداں دیاں لکھدا۔ وی 15-15 بندے عزت لٹن ڈئے، وی دس اک دو واری بعد وی نہیں رولا پین ڈیا۔ اوئے سین آ چھوٹا جیہا۔ آ چھوٹا جیہا، بندے 15 وا، ایہہ تے 4-5 گھنٹے دا کم دسن ڈیا۔ اوئے اوہدا آ، اوہ کر کے آ کے تینوں دسن ڈئی آ۔ توں گونگا ایں، گونگا ایں۔ یار گونگا وی میں واں، میری وی بھین دی عزت وی میرے تے لٹی گئی آ۔ ایڈا تسیں مینوں خبر او یار، تشدد تاں تیری بھین نے جھلنا، توں جھلنا آ۔ حد ہو گئی یار۔ او بھائی، توں گونگا وا، گونگا۔ جے میں گونگا سالیا، سواریاں کیہنے باہنیاں؟ فلم دا ناں ٹوبا گوجرا۔ بس ٹھیک آ، ایدھر اپنے تعلق وی بہت آ بھائی جان۔ ایہہ ایتھے رکھ۔ ایہہ توں کھلوتا آ، تینوں نہیں پتا ہیگا۔ توں کھلوتا بازار دے وچ۔ اچھا جی۔ ایہہ بھین آ تیری، ایہنے چھبڑ گلا کروایا آ 15 بندیاں توں۔ ٹھیک اے کہ نئیں؟ تے توں جا کے کہنا آ۔ کی ہویا، کی ہویا، کی؟ 15، میں پنج ودھا تے آ۔ اکٹھے ہی۔ 15 تھوڑے نیں، اج پنج فیر ودھا۔ تھلے اتر جاؤ۔ اوئے میرا بھرا کڈا کاہلا پیا۔ چلو۔ توں جا کے کہنا اے کہ 15 بندے نے میری عزت لٹی آ، ویرا توں مینوں بچاؤن کیوں نئیں آیا، کیوں نئیں آیا؟ اک منٹ ڈائریکٹر صاحب، او ڈائریکٹر، اک منٹ گل سن۔ دیکھ، توں سیانا بیانا بندہ واں، توں دھیاں بھیناں والا بندہ واں۔ ہاں دس، جے 15 بندیاں نے عزت لٹی آ، او توں کڑی نوں اودھر بلاؤن ڈیا، کنجرا مینوں ایدھر بلا لا توں۔ ایہہ احساس کری دا ہوندا پتر، اج کسے دی بچی نوں احساس کریں گا، کل نوں تیریاں نال وی کوئی کرو۔ پاگل اے! ایہہ پے گئی، پے گئی، پے گئی۔ اوئے، اوئے پبو، ایہہ سین آ۔ اوئے سین تاں ہے، اج کسے دی بچی دی تکلیف سمجھیں گا، کل نوں تیری دی وی کوئی سمجھو۔ سین آ پت اوئے۔ ایہہ سین دے وچ میں تاں غرق ہو گیا نا۔ توں گونگا آ۔ او 15 بندے آ، میں تاں سالیا پرچے جیہڑے کراؤنے، اوہناں the register ایڈا وڈا بن جانا۔ آہ تے سامنے ویکھ۔ ہاں جی، ہاں جی، سواری ٹوبے گوجرا، ٹوبے گوجرا، ٹوبے گوجرا۔ ہاں۔ کیمرہ۔ میرے کول آ۔ ایکشن۔ ویرا۔ کی گل کی آ؟ سالیے 14 اگست منا کے آئی آ۔ کیا؟ 15 بندیاں نے تیرے شوڈے لاہے۔